بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اللہ سبحانہ رب العالمین احکم الحاکمین خالق کائنات مالک السماوات اور درود و سلام امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بابرکت ذی وقار محترم معزز حدیث ساتھیوں دعا ہے کہ اللہ تعالیٰ دے الحمدللہ جو نماز فجر ادا کی اللہ تعالیٰ دا دین اللہ تعالیٰ دا قرآن سکھنے دل بیٹھے میرا خالق میرا مالک کی طرح دیکھی بارگاہ دے نور فرمائے اللہ تعالیٰ فرما کہ ساڑھی والدین سادہ اکرام کرسینی اللہ تعالیٰ تمام مخلوق حیات تمام انسانیت ہدایت نجات ذریعہ بنائے سبب بنائے آمین۔ میرے محترم بھائی عزیز ساتھی سورہ طلاق حوالے دینا اسی نکاح دے مقاصد اور طلاق دے اسباب اس دے بارے مرد دی ذمہ داریاں اور مرد جو فرائض نے انہاں دے اندر لذیذ اسباب دے بارے کہ اگر کسی مرد کا نکاح کسی حسب نسب والی اور امیر عورت دے نال ہو جائے تو پھر بھی اس کا حق ہے کہ یہ اپنی ذمہ داری کا احساس کرے۔ اللہ تعالیٰ نے عورت کو افضلیت عطا فرمائی ہے اپنی شان اور اپنی قدر کا لحاظ میں، اور اگر اس کا نکاح کسی ماڑی اور ٹنگڑی اور غریب کرانے والی عورت نال ہو جائے تو پھر اس طرح نہ ہوئے کہ عورت ظلم و ستم کرتا جائے، بات بات دے ٹوکتا جائے، لڑتا جائے، عدل اور انصاف آئی دے درس اندر اسی اس بات سمجھ کہ مرد دی یہ بھی ذمہ داری ہے کہ نکاح تو بعد اپنے اس چھوٹے سے دل بہت بڑا کرنا، چھوٹیاں چھوٹیاں باتاں سے لڑائی جھگڑا کرنا، اپنی محفل مجلساں دے اندر جانا کہ عورت نے میرے پیر دی جوتی، عورت نو حقیر سمجھنا۔ جدوں میرے محترم بھائیو یہ سوچ ہویا کرتی ہے دل دے اندر ایسے گٹیا خیال ہویا کرتے نے پھر شادی کدی بھی خانہ آبادی ہویا کرتی۔ آؤ توجہ دعا کرو اللہ تعالیٰ سانو سونے نبی دی سنت طریقے تے چلنے دی توفیق عطا فرمائے، سونے نبی دی سنت طریقے دے اندر دنیا دی بھی خیر تے آخرت دی خیر۔ میرے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کتنیاں بیویاں 11 اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی بیویاں دے نال مزاج اور طریقہ کیسا اللہ دے نبی ڈانٹیا بھی کر دے تے کسے حد تک، پیار بھی کریا کر دے تے کسے حد تک۔
ڈانٹیا بھی کر دے تے کسے حد پیار بھی کسے حد اللہ دے سوڑے نبی اے نہیں اگر اپنی بیویاں دے نال پیار کر دے انہاں دا ادب کر دے تے حد تو بڑھ جاندے اور اگر نفرت کر دے پھر بھی حد تو بڑھ جاندے ایک حد او ذرا توجہ اللہ تعالی دے کولو پھر دعا ہے میرا اللہ سانو سونے نبی دی سنت دے طریقے تے چلنے دی توفیق آمین اللہ تعالی نے قرآن مجید سورہ النساء یہ آیت نمبر 19 دے اندر ذکر فرمایا اللہ فرماتے نے او مردو اگر اللہ نے تانوں افضلیت عطا فرمائی ہے نا فضیلت عطا فرمائی ہے عورتاں دے کولوں آپ دی شان بڑھائی ہے اللہ فرماتے نے اس طرح کرو اپنے سینیاں نوں بالکل کھلیا تے وسیع کر اگر تانوں عورتاں دے اندر ایک ادھی چیز ناپسندیدہ نظر آندی اللہ تعالیٰ فرماندے نے وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا اللہ نے دے اندر بھلائیاں بھی بڑیاں رکھیاں اگر عورت دے اندر ایک ادھی چیز ایسی نظر آندی ہے سانو پسند نہیں اللہ فرماندے تسی غور کرو توجہ کرو تانوں کتنیاں خیراں نظر آون گیاں اتنیاں بھلائیاں نظر آون گیاں کہ جس دے تسی توقع بھی نہیں کر سکتے اس طرح آؤ توجہ کرو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کا دور ہے ایک مسلمان اپنی بیوی تو بڑا تنگ آ گیا چھوٹی چھوٹی گل تے جھگڑا ہو جانا دل دے اندر خیال آیا آج میں حضرت عمر فاروق نہ جا کے بات کراں گا رضی اللہ تعالی عنہ توجہ بڑیاں پیاریاں اور کراں دے اندر پیار تے محبت بانٹنے والیاں باتاں انشاءاللہ بڑیاں مزیدار باتاں توجہ اور مینوں یقین ہے انشاءاللہ یہ جڑا صبح دا درس اسی اس مقصد لئی سنتے ہیں نا کہ ساڈے گھراں دے اندر سکون آ جائے اطمینان آ جائے انشاءاللہ اگر عمل کریں گے اللہ اطمینان دے سکون عطا فرمائے گا ایک مسلمان اپنے گھر دے اندر نکلیا تے اس ارادے دے نال نکلیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مہینہ دے کول جاواں جا کر کے اپنی بیوی دے بارے اپنی اہلیہ دے بارے بتلاواں میری اہلیہ اس طرح کرنے والے میں اپنی بیوی کو پسند نہیں کرتا میں اس کو طلاق دے دینی ہے اپنا مسلمان توجہ فرمانا ایک مسلمان چلتا حضرت عمر فاروق امیر المومنین دے دروازے تے آیا اور عمر دی شان دے بارے سارے حضرت عمر دے دل دے اندر خیال آیا کردا ربنا نبینا پڑھا کے نازل فرما دیا کرے میرے عمر کائنات دے امام نے فرمایا اے عمر جڑی رسے دے اندروں گزردا ہے ہاں کہ کائنات دی خاص فضل دے نال شیطان رسول چھوڑ کے دوڑ جاتے ہیں آپ میرے دوسرے ذرا توجہ فرمانا ایک عمر ہے نا ایک مرتبہ میرے محبوب پیغمبر کائنات دے امام نے میرا پان دے نہیں آئی دے دو ہجرے دے باہر کرے نے اندروں آپ آوازاں آ رہی ہیں میرے محبوب پیغمبر دیاں بیویاں تے آپ دیاں روحانی ماں مسلمان اللہ دے نبی دے نال خرچے دا مطالبہ کر رہی ہیں اللہ دے نبی جی ساڈا خرچہ بڑھایا جائے اتنے پیسیاں دے نال ساڈا گزارا کوئی نہیں میرے محبوب پیغمبر کائنات امام خاموش نے اللہ دے نبی جواب نہیں دے رہے مسلمان کے دروازے تے دستے ہوئے میرے محبوب پیغمبر نے فرمایا بھائی کون آیا ہے ادھروں جواب آیا میں عمر آیا مسلمان میریاں تواڈیاں روحانی ماواں میرے اندر گئیاں نے اپنے آپ کو پڑھنے دے کر چھپا لیا تو حضرت عمر فاروق میرے محبوب پیغمبر کے سامنے آئے انہوں نے دیکھا میرے محبوب پیغمبر مسکرائی جا رہے ہیں حضرت عمر فاروق عرض کر دے اللہ کے نبی جی میں کچھ آوازاں سنیاں نے میرے موت نالے آوازاں بات ہو رہی ہیں اللہ کے نبی تسی مسکرائی جا رہے ہو وجہ کیا ہے آپ نے فرمایا ہے عمر تیرے عورتوں پہلے تیریاں روحانی ماواں میریاں بیویاں میرے کو خرچے دا مطالبہ کر رہی ہیں انہوں نے تیری آواز سنی ہے پردے دے پیچھے جا کر کے چل گئی تیرے ڈر دے نال اپنا مسلمان
جدو دروازے اندروں آواز آ رہی، حضرت عمر فاروق کی بیوی کہہ رہی ہے کیسا تو خلیفہ، میرے نام تیرا طریقہ ہے، میرے نام تو ایویں کرنا ہے، اب وہ لڑی جا رہی حضرت عمر فاروق چپ بیٹھے، وہ بندہ اپنی سر دی لے کے وہ کہندا میں اپنی بیوی دی شکایت لے کے آیا ایتھے حضرت عمر فاروق دی بیوی انہاں دے نال لڑن اونوں اپنی پے گئی، دروازے تے دستک دتی، حضرت عمر فاروق باہر نکل کے مسکرا رہے، حضرت عمر فاروق نے فرمایا ہاں میں کدھر آیا، کہندا جی کی دساں بس اپنی لے کے آیا سا، اے تہاڈی ویکھ کے میری زبان بند نہیں ہویا کہ میری بیوی میرے نال لڑدی ہے جھگڑدی ہے، میں جو تہاڈے دروازے تہاڈی بیوی میرے نال ہی بہت گرم میری بیوی نوں زیادہ گرم لڑدی ہے، یہ کی معاملہ ہے؟ حضرت عمر فاروق نے فرمایا یار میری بات زبان دی تیز ہے نا بس تیری بات کہ میری بھی تیری بھی کوئی مسئلہ میری بیوی لڑدی ہے زبان دی تیز کوئی یار اے تے ساڈے گھر دی صفائی کون کرے؟ اے حدیث دے الفاظ نے توجہ چھوٹیاں چھوٹیاں باتاں تو اللہ دی قسم بیویاں نوں مار دے نے کٹ دے نے اور کہندا تینوں طلاق ہے، کیا اتنا چھوٹا جہا معاملہ نکاح حضرت عمر نے فاروق نے فرمایا بتلا یار گھر دی صفائی کون کردا؟ کہندا جی میری بیوی، کپڑے کون دھوندا؟ میری بیوی، کھانا کون پکاوندا؟ میری بیوی، تیرے بچیاں نوں پیدا کون کردا؟ میری بیوی، 9 مہینے پیٹ دے اندر کون کھاوندا؟ کہ میری بیوی، اس تو بعد 2 سال تک دودھ پلاونا، بچے دی صفائی دا خیال کرنا کون کردا؟ کہ میری بیوی، جدوں تو چلے جانا پیچھے تیرے بچیاں دی حفاظت، تیرے مال دی حفاظت، تیری عزت دی حفاظت، یہ ساری چیزاں دی حفاظت کون کردا؟ آکھدے میری بیوی، جدوں گھر دے اندر مہمان آ جاندے ہیں انہاں دے لئی بستر بچھاونا، انہاں دے لئی نئے نئے کھانے پکاونا کون کردا ہے؟ ہن اس مرد نے نظراں چکائیاں کہی جا رہا میری بیوی میری بیوی، حضرت عمر فاروق نے فرمایا اوے اللہ دے بندیا وا ان کرہتموہن، اگر تینوں اپنی بیوی دی کوئی ایک ادھی چیز نہ پسند لگدی ہے ویجعل اللہ اوے توجہ دے نال دیکھ فیہ خیرا کثیرا، اللہ دے اندر بھلائیاں بڑیاں رکھیاں۔ وہ بندہ خاموش ہو گیا، کہندا حضرت عمر تسی میری اصلاح کر پھر کی ہو گیا یار کوئی گل ہی ہوگی کر دے کس طرح او توجہ اللہ دے نبی نوں اے جڑا گھر دے اندر اسی شوربہ بناؤندے گوشت دا اے دے اندر روٹیاں پگو کے ڈبو تے گرم کھان دا اللہ دے نبی نوں بڑا ہی پسند، آپ نوں بڑا پسندیدہ جڑا کھانا سی او شریک ہویا کردا، آپ شوربے اندر ٹکڑے کریا کر جدوں ٹکڑے نرم ہو جاندے تے اللہ دے نبی اپنے ہاتھ نال کھایا اے اللہ دے نبی دا پسندیدہ کھانا، سب نالوں لذیذ اور لطیف کھانا اللہ دے نبی دا۔ جدوں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ دے گھر دے حجرے وچ آیا کردے جس دن باری ہویا کردی اللہ دے نبی دی ایک بیوی آپ نوں پیالے دے اندر او نرم کھانا بھیجیا کردی، باری حضرت عائشہ دی تے کھانا بھیجدا کسے ایک دن آیا حضرت عائشہ نوں بڑا غصہ چڑھا۔ او توجہ فرماؤ میرے محبوب پیغمبر خاتم النبیین رحمت للعالمین مسلمان حضرت عائشہ نے اندر آئے انہوں آپ کی بیٹی میں سلام ہوئی اس طرح دروازے تے دستک میرے محبوب پیغمبر خاتم النبیین فرمایا میں کون آیا؟ انہوں جواب آیا اللہ نے نبی آپ کی فلانی بیوی نے آپ نے نہیں سجے سے نرم کھانا مسلمان جنوں آج بھی یہ نرم کھانا آیا حضرت اپنی عائشہ صدیقہ اپنی بیوی کھانے کو اس طرح ہاتھ مارے مسلمان کو کھانا زمین سے گر گیا وہ بھی اللہ اٹھ گیا میرے محبوب پیغمبر
پیالہ ٹوٹ گیا میرے سونے نبی نے اپنے ہاتھوں دے نال سونے دی ایک تار دے نال اچھے طریقے نال جوڑ دیتا آپ نے فرمایا عائشہ جدوں کسی بندے دے نال اس طرح کمی کوتاہی ہو جائے حق یہ بنتا ہے وہ چیز اچھے طریقے دے نال واپس کی گل ہوں اتنے بندہ لڑتا تو پیالہ اللہ کے نبی نے جڑے حضرت ام عائشہ دا نواں پیالہ وہ خادم واپس کردا جڑا ٹکیا پیالہ انہوں جوڑ کے عائشہ کو دیتا بھی اللہ کرے جھگڑا ختم اتنے ہوں بندہ لڑ پیا اور حدیث سورہ البقرہ دوسرا پارہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جنگاں تے جایا کرتے تے جنگاں دے اندر جڑے مسلمان ہیں انہاں کافراں نوں قیدی بناندے او غلام بن جاندے تے عورتاں لوڈیاں بن جاندیاں جڑیاں کافراں دیاں ایک سردار قبیلے دا اودی بیٹی بڑی خوبصورت بڑی حسین و جمیل میرے محبوب پیغمبر کائنات امام مسلمان توجہ فرمانا ہے مردی کی ذمہ داریاں دی بات ہو رہی ہے اپنے سینے سے نکاح کے بعد کھلیا کر لیا جائے وسیع کر لیا جائے کشادہ کر لیا جائے میرے محبوب پیغمبر کائنات نے امام مسلمان جو ایک قبیلے دے اندر گئے نے انہاں نے جا کر اسلام دیاں دعوتاں دیاں انکار کیتا لوگوں نے جو انکار کر لیا اللہ کی لڑائی میں امتحان میں آئے رب العالمین نے مسلمانوں کو سزا عطا فرمائی انہاں دے مرداں کو مسلمانوں نے غلام بنایا انہاں دیاں عورتاں تے غلام بنایا مسلمانوں توجہ فرمانا انہاں دے سردار دی بیٹی بڑی حسین و جمیل ہے جدوں کہتی اس طرح چہری عورتاں دے اندر بیٹھی ہے میرے محبوب پیغمبر دے سارے جمع ہو کر کے آ گیا کر دینے اللہ دے نبی اے میری سردار دی بیٹی بڑی حسین و جمیل ہے ساڈا دل ہی کردا ہے تسی دے نال نکاح کراؤ اے آدمی سودی قرآن سردار دی بیٹی اگر کسی اور دے نال نکاح ہوئے پھر حضرت انصاف برقرار نہیں رہے گا اللہ دے نبی تسی اس دے نال نکاح کراؤ مسلمان توجہ فرمانا کائنات دے امام نے انہاں باتاں سنیا آپ نے فرمایا کہ اے میرے شہنشاہ اس عورت کو میری بیویاں دے کول لے جاؤ نا یہ تیار کر لیا جائے نکاح کی تیاری کروائی جائے سمجھ لگ جدوں ایک عورت پیارے پیغمبر دی بیویاں دے کول آئی نا انہاں نے ویکھیا بڑی اگر اللہ دے نبی دے نکاح دے اندر آ گئی تے پھر سمجھو کہ اسی تھوڑا جا پیچھے ہو جانا اپنا ذہن ہوندا نا عورتاں پیارے پیغمبر دیاں بیویاں بھی عورتاں ہی سن اسے اللہ نے مقام دیتا میریاں تہاڈیاں روحانی ماں لیکن ہے تے عورت تے ہوئی ہوندی دل چ خیال آیا کہ جے اللہ دے نبی دا نکاح ہو گیا مسئلے تے بن گئے اسی تے پھر پیچھے ہو گئے تے بڑی خوبصورت انہاں ساریاں نے ننے کپڑے انہاں پائے تیار کر کے امی عائشہ نے ساریاں تے پتہ کی آندیاں اسی تینوں اج ایک ایسا کلیہ دسنا ہے کہ جدے نال اللہ دے نبی تیرے نال بڑا پیار ہن بڑی حیران اونوں کی پتہ بھولا پنچھی ایک بندہ تجربے کار ہوندا ہے کہ بھولا ناڑی اکھ کیڑی بات کہ اگر تیرا دل کردا ہے کہ اللہ دے نبی تیرے نال سب تو زیادہ پیار کرن محبت کرن اس طرح کری جدوں عشاء تو بعد دا ٹائم ہوئے تے تو تیار ہو کے بیٹھی ہوئے اللہ دے نبی تیرے کمرے دے اندر آن تے تو کو اللہ دے نبی نے دے کے پڑھنا ہے اعوذ باللہ منک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللہ دے نبی میں تواڈے کول اللہ دی پناہ دے اندر تے اللہ دی پناہ دے کول بندہ کدے کول ہوندا ہے شیطان دے کول منگدا ہے نا اللہ دی پناہ ہن اونوں سمجھ نہ لگی کہ اللہ دی پناہ تے بندہ منگدا ہے شریر لوگاں دے کولوں حاصلہ دے کولوں جدے کولوں نقصان دا ڈر ہوئے جدے کولوں پریشانی دا ڈر ہوئے تے اللہ دے نبی تے خیراں کو سمجھی
انہیں جملے یاد کر لیں کہ سمجھ کہ اگر اللہ دے نبی میرے نال زیادہ پیار کرن گے جدوں اللہ دے نبی نوں دیکھا میرے کمرے اندر ہونے تے میں کہاں اعوذ باللہ منک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیں جملے یاد کر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم عشاء تو بعد دا وقت نماز پڑھ کے آئے جدوں حجرہ عروسی دے اندر آئے اس بیوی نے بڑے پیار دے اللہ دے نبی نے کہا السلام علیکم انہیں کہا وعلیکم السلام انہیں بڑے پیار دے نال بڑی عاجزی انکساری دے نال کیا کہندی اعوذ باللہ منک یا رسول اللہ اللہ دے نبی نے سنیا آپ نے فرمایا ہن او دے دل اندر کوئی اور بات آپ نے فرمایا اللہ یہ آج ایسے جملے کہہ دیتے کہ جڑے جملیاں دے نال اللہ دی قسم میرے اوپر پکی دی پکی حرام وہ ڈر گئی کہتی ہے یہ کڑی بات ہے آپ نے فرمایا نہیں نہیں تم میرے کو اللہ دی پناہ دے اندر آئی ہے اور اللہ دی پناہ تو مانگی دی ہے جو بندے کو کسی نے کو ڈر سے خوف ہوئے میں تے خیر ہی خیر یہ عرض کر دیئے یا میرے محبوب میرے نال اس طرح کر کے معاملہ ہو گیا اللہ کی قسم کہ میں تے جملے خیر دے نال گئے اللہ دے نام میں تے جملے بھلائی دے نال گئے یہ رب العالمین میرے تے آپ درمیان محبت پیدا فرما دے مسلمان سے میرے محبوب نے فرمایا آپ نے فرمایا مانا اس طرح نہیں سکتی اللہ والی کھانی جملے جملیاں دے نال گئے اگر یہ جملے تو محبت دے نال محبت دے ارادے دے نال گئے حضرت مذاق دے نال گئے تیری زبان دے اندر یہ جملے ادا دے ہوئے اس کر کے میں اللہ دا نبی کدے بھی تیرے قریب نہیں آواں طلاق دے میں جا اپنے گھر دے اندر چلی اتنی بات ہو گئی کسے عالم دین کو سوال اللہ دے نبی نے اپنی کسے بیوی نہ جا کے جھگڑا کیتا یہ کیا ہوئے تسی کیوں کیتا تسی کیوں میرے گھر کو خراب نہ اتنے جملے اللہ دے نبی نے ادا کیے تو آزاد حق میں دے کے تو آزاد کیتا جائے گا میرے سونے نبی اس جملے کے بعد اپنے حجرے کے اندر آئے نہیں اور آ کے میرے سونے نبی نے ساری رات کھلو کے اللہ دی عبادت کیتیاں نمازیں دل کھلیا جدو دل تنگ ہوندے نا پھر کہندے یہ آٹا گوندی ہلدی کیوں تے جدو آٹا گوندنا ہلنا پھر لڑائیاں لڑائیاں پھر بڑے بڑے معاملات ہو جاتے ہیں میرے بھائیو حدیث کی ایک لمبی لائن اور قطار لگی ہے اس چیز کے بارے کہ جدو مرد اپنی بیوی اگر کوئی چھوٹی موٹی کمی کتائی والی چیز دیکھے تو پردہ ڈالنے کوئی بات نہیں بڑے کام نے جڑی عورت کرتی ہے اسے کر کے اللہ نے سورہ نساء آیت نمبر 20 کے اندر فرمایا کہ میرے محبوب پیغمبر کی نام فرما وہی کری عورت دی ڈیوٹی مرد دے جاگن تو پہلے عورت دی ڈیوٹی مرد دے جاگن تو پہلے شروع تے مرد دے سون تو بعد ختم کہندے صرف اینی گل تے مرد غور کر لے تے ماشاءاللہ کر دے اندر سکون آ جائے تے جس دن مرد دی چھٹی دی عورت دا کام ڈبل کبھی سنیا بھی عورت کا بھی اج کھان کھون والا بچے پڑھنے والا بچیاں دی نیپیاں چکن والا پیمپر پہننے والا ہے کرنا نہیں
بیمار بھی ہو رہے تھے پھر بھی کہنے یہ میرے سر دے تاج تے کھڑے آ جی کام میں کر یہ سنت طریقہ میرے بھائیو جدوں اسی نبی دی سنت تے نبی دے طریقے تے چلا گے پھر انشاءاللہ اللہ دنیا بھی جنت کرے گا تے اللہ آخرت بھی جنت کرے گا اللہ سنت رسول نال پیار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا کر لے کوثر دے جام تینوں ملے پین لو کوثر دے جام تینوں ملے پین لو میلاد والا ہوئے گا آبادی اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم رب ارحمنا كما ربيانا صغيرا رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله